تھوڑی زندگی دراز فرمائے۔ اگر سارا دن ذاکر کو کھلا ٹائم ہوئے اور بی بی دی تسبیح دے فضائل پڑھے جان تو ختم نہیں ہو سکتے۔ کچھ ذاکرین یا کچھ باقی مذاہب دے علماء بی بی پاک دا تقابل یا کمپیئر جناب مریم نال کر دیں۔ جناب سیدہ دا تقابل جناب مریم نال بندا ہی نہیں۔ ایک بندے میرے امام تو سوال کیتا، ہو سکے مولا مریم بھی بطول، سیدہ بھی بطول، مریم بھی عبادت کرتی تھی، سیدہ بھی عبادت کرتی تھی، ہو سکے پھر جناب مریم اور جناب سیدہ دی عبادت اچ فرق ہی ہے۔ اگر لطف آوے تے تائید واسطے ہاتھ بلند کرنے مریم اور سیدہ دی عبادت اچ فرق ہی ہے۔ معصوم فرمایا ایک کوئی فرق ہے، جب مریم سجدہ کرتی تھی تو سر سجدے میں رکھتی تھی، جب بطول سجدہ کرتی تھی تو دل سجدے میں رکھتی تھی۔ اللہ توڑی زندگی دراز فرمائے۔ کائنات دل خواہشات دا مرکز ہے۔ انسان دی جتنی خواہشات نے دل وچ نے۔ معصوم فرمایا جب میری دادی سیدہ سجدہ کرتی تھی تو خواہشات کا مرکز سجدے میں رکھ دیتی تھی۔ اور کائنات دی جتنی بھی عابدہ، جتنی بھی عابدین، جتنے بھی عبادت کرنا لے جدو تسبیح پڑھ دیں تو انہاں دی تسبیح لفظاں وچ تبدیل ہوندی۔ میں تسبیح پڑھی، تسی تسبیح پڑھی، کسی نبی تسبیح پڑھی تو الفاظ بن دیں۔ میں کہ سبحان اللہ حروف وچ تبدیل ہو جاندی، لفظ بنیا، اسم بنیا۔ مگر جدو سیدہ تسبیح پڑھ دی گئی تو تسبیح لفظاں وچ نہیں بلکہ نور وچ تبدیل ہو جاتی ہے۔ صحابہ نے آ کے پوچھا یا رسول اللہ اسی ویکھیے روزانہ فجر دی نماز دے بعد پورے مدینے دی در و دیوار سفید رنگ دے نور نال معطر ہوندے، یہ مدینے چ نور کس چیز ہے؟ رسول اللہ فرمایا جب تم دیکھو مدینے کے در و دیوار سفید رنگ کے نور سے معطر ہیں تو سمجھ لینا میری بیٹی سیدہ فجر کی نماز ادا کر رہی ہے۔ اللہ توڑی زندگی دراز فرمائے۔ ظہرین دی نماز دے وقت زرد رنگ دا نور پورے مدینے تک اثر کر دائی، اور صرف مدینے دی حد تک نہیں بلکہ عرش نال جا کے ٹکران دائی۔ اللہ توڑی زندگی دراز فرمائے۔ تو جناب سیدہ دا تقابل جناب مریم نال نہیں، کیونکہ چلو ایک جملہ آکھاں ہو سکتا ہے کسی دے عقیدے نال بات ٹیلی ہو جاوے، جڑے کم مریم بطول ہو کے کر دی گئی، کتنی داد ہے مینوں نہیں پتا، کتنی دعائیں اس جملے دے بعد انداز ہوئے گا، جڑے کم مریم بطول ہو کے کر دی گئی فضا نوکرانی ہو کے کر رہے ہیں۔ اللہ توڑی زندگی دراز فرمائے، مہربانی۔ رسول اللہ دا فرمانے اگر کائنات وچ کوئی ہستی میری بیٹی سیدہ دی برابری کر سکتی ہے تو فقط علی ابن ابی طالب۔ علی دے علاوہ اس دنیا وچ سیدہ تو کوئی کوئی نہیں۔ مہربانی، شکریہ۔ اور جتنی طاقت جڑے ذاکراں تو خیبر خندق سن دیو، سردی یقیناً ہے، خیبر خندق سن کے تسی جڑے بزرگ بیٹھے ہو تائید کر دینا کتنی داد ذاکراں نو ملدی۔ اگر ہو سکے ممکن ہوئے اتنی نہیں لیکن جتنی ہو سکے داد خیبر خندق والی ہونی چاہیے۔ جملہ میں سیدہ دی فضیلت داکھنا چاہوں، جتنی طاقت، جتنی قوت، جتنی پاور علی بادشاہ شیر خدا دی انگشت سبابہ وچے، جتنی طاقت آسان کر دا جی علی بادشاہ شیر خدا دی انگشت شہادت وچے، جنہوں علی دی انگلی دی طاقت دا اندازہ ہے وہ میرے نال یقیناً شامل ہو جاسن۔ جتنی طاقت، جتنی قوت، جتنی پاور علی بادشاہ شیر خدا دی انگشت شہادت وچے، جتنی طاقت علی بادشاہ شیر خدا دی انگشت شہادت وچے اتنی ہی طاقت بطول دی تسبیح دے دانیاں وچے۔ کو سمجھ آ رہی ہے میری گل؟ مہربانی، مل کے اونچا بولو حیدری۔ بہت شکریہ۔ جتنی طاقت علی بادشاہ دی انگلی وچے اتنی ہی طاقت بطول دی تسبیح دے دانے وچ۔ میں دعویٰ کیتے میں دلیل دے کے جا سن، جتنی طاقت علی بادشاہ دی انگلی وچے اتنی ہی طاقت بطول دی تسبیح دے دانے وچے۔ علی چاوین تے انگلی نال ڈبیا سورج واپس ہٹا لین دن، من ممبر دی قسم بطول چاوے تے تسبیح دے دانے نال عرش دا تارا کمی بنا کے اپنے دروازے تے کھلوا لیں۔ مل کے سارے بولو حیدری۔ بہت شکریہ۔ بطول چاوے تے تسبیح دے دانے نال عرش دا تارا کمی بنا کے اپنے دروازے تے۔ کوفہ دی مسجد ممبر تے، ممبر دا مالک تشریف فرما،
میرے بادشاہ نے خطبہ دین تو پہلے انگلی نال چکر لایا جی. ایک بندہ بھی اٹھیا, اس اگے یا علی تھوڑے اشارے دی سن کوئی نہیں سمجھ آئی, اے جڑا تسی اشارہ کیتا ہے سانو نہیں سمجھ آئی, مہربانی کرو سمجھا دیو اے کی ماجرا ہے. علی بادشاہ مسکرا کے فرمایا جنہوں نے میرے اشاریاں دی سمجھ نہیں آندی انہوں نے علی کیویں سمجھ چاہ سکتے, پوچھ لی تے پھر دسدا. علی بادشاہ مسکرا کے فرمایا میں انگلی نال چکر لا کے, آخری جملہ فضیلت دا, ایک جملہ تبرکن مصائب دا پڑھ کے ممبر اپنے بھائیاں دے حوالے. علی بادشاہ فرمایا جی پوچھے ہی پھر سن لے, میں انگلی نال چکر لا کے 18,000 عالمین اچ رزق تقسیم کر چھوڑیا جی. میں کیا کہے جی جتنی طاقت, سارے بولو ایک دفعہ, علی دی انگلی ویچے اتنی ہی طاقت بطول دی تسبیح دے دانے ویچے. کتنی داد ہے کتنی دعائے, اس جملے دے بعد اندازہ ہونا ہے. علی چاون تے انگلی نال 18,000 عالمین اچ رزق تقسیم کر لیندن. من ممبر دے تقدس دی قسم, بطول نہیں بطول دی کنیز فضا تسبیح سیدہ پڑھ کے جنت دا کھانا اپنے مسلح تے منگوا لیندن. بہت شکریہ, اللہ توڑی زندگی دراز فرمائے, بہت شکریہ, مہربانی جی. مالک تو ان کسی کمینے دا محتاج نہ فرمائے, مالک تو اللہ ٹورایا قبول فرمائے. آج دی پرخلوص عبادت اہتمام میرے بھائی دا خرچ اخراجات جس نے بھی اس عزاداری حصہ پایا, مالک تمام دا عبادت شمار فرمائے. اگر دنیا اس گھر نو سمجھ جاندی کدی بھی علی و بطول دیاں دیاں جنگلیں چ نہ رول دیاں. میں صدقے ہوں مالک تو ان کسی کمینے دا محتاج نہ فرمائے. اس حائدہ اجر صرف سیدہ دے علاوہ کوئی نہیں دے سکتا. عجیب مقدر, عجیب قسمت, عجیب تقدیر ہے. ماں بھی دربار گئی ہے, دھی بھی دربار گئی ہے, مگر ایک فرق ہے, ماں صحابی دے دربار گئی ہے, دھی شرابی دے دربار گئی ہے. میں صدقے ہوں ترے جمادی ثانی جدو علی دی بیٹی جناب زینب سلام اللہ علیہ ماں دی جنازے تے آئی تے بی بی پاک نے ایک وین کیتا ہے, ماں دی میت تے جھڑیے تے رو کیا دی اماں تو ایک دربار اچ گئی ہیں, میں کئی درباراں چ ونجنے. اماں جدن تو گئی ہیں تیرے نال تیریاں دائیاں گئیاں, اماں جدن میں ویسا میرے نال میریاں بھر جائیاں ویسے نہیں. اماں تو صحابی دے دربار گئی, میں شرابی دے دربار ویسا. اماں تے کپیو دے شہر اچ مارے نے, میں 36 شہراں چ مرے سن. او میں صدقے ہوں اماں تیرے سر تے ہون بھی چادر ہے, جدہ میں آسا میرے سر تے چادر کوئی نہ ہو سی. مرحبا علی دیاں دیاں تو آڈے تراز. سب تو مشکل وقت آئی شہادت, آخری ذاکر پڑھن گے یقیناً, سب تو مشکل وقت آئی شام دربار یزید, شرابی کرسیاں تے بیٹھن, قرآن ناطق دی آیت تطہیر رسیاں پاکی کھلوتے. او میں صدقے ہوں جنہ دی ہائے نکل گئی ہے, مالک کسے کمینے دا محتاج نہ کرے. بڑا سونا ماحول ہے, توڑے آنسوان دی خاطر 2-4 منٹ زحمت دینی ہے. شرابی کرسیاں تے بیٹھن, قرآن ناطق دی آیت تطہیر رسیاں پاکی کھلوتی. اس پوچھے خدا استعلانت کرے عمر ابن سعد تو کی بنے کربلا دی جنگ دا, ہدہ کی بن نہیں مار دیتی 3 گھنٹے چھرشے. اس دے بقیہ نو قید کر کے لے آیا. یہ عمر ابن سعد اگے ود کیا دے تے آکھے اسی قید کیتے, غلطی کیتی, انہوں نے قید نہیں کرنا. آدھے مرد ہو کے مستور تو کیوں ڈر دیں؟ آدھے میں ڈردہ نہیں, او دی ایک بہن ہے, اسی وین ایک کاک کے پورا نہیں کرن دیتا, اسی مار مار کے انہوں نے لاشاں تو اٹھائے. ایڈی حوصلے دی مالک آئی علی دی دھی, اسی جتنا بھی مارے ہے نہ جھڑیے نہ بے ہوش ہوئیے. بیرا دی لاش تو اٹھ دی بھی آندی آئی تے ایکو گل کر دی آندی آئی, رو رو کے آدھی آئی حسین یا میں شام وچ مر جاواں گی. حسین مطمئن ہو کے سو جا, زندہ زینب تاں واپس آئے گی, میں لکھوا کے آواں گی, میرا باغی نہیں میرا نمازی ہے. مرحبا بہن بہن برا کے آساں, بھرا بھرا بنا کے آساں. اور میں صدقے ہوں ایسا کہ کتھے کھلوتی, اشارہ کر کے آدھے سامنے کھلوتی, نجس نظرہ نلوے کیا دے دس دی کوئی نہیں, آدھنے دس دی نہیں, بول دی ہے آدھنے ہاں بول دی ہے, ساڑھے نل نہیں سانگالے نل بول دی. اس مظلوم کربلا دا سر منگائے, تخت دی تلویں پوڑی تے مظلوم کربلا دا سر رکھے. معاف کرنا کسی دا دل دکھے تو سید سمجھ کے معاف کر دینا. تلویں پوڑی تے مظلوم کربلا دا سر, اس بوسہ گاہ رسالت تے چھڑی مارنی شروع کی تھی. خدا استعلانت کرے. جدن چوتھی سوٹی اس مظلوم کربلا دے لباں تے ماری, ایک صحابی